ملازم ہے۔ السلام علیکم بھائی جان۔ السلام سر۔ غیر مسلم کو میں ہاتھ نہیں لگاتا۔ بھائی جان، پچھانیا اے؟ کہہ ویکھو کون میرا سنگی اے۔ اوہ ویسٹ انڈیز چوں آیا۔ بھائی جان، کیہنوں کہہ رہے ہو؟ تینوں کہہ رہیا۔ بھائی جان، میرے ول انگل نہیں کرنی۔ کیوں جی؟ میں چپا کر دیونا اے۔ ایہہ جدوں تسی ہتھ نہیں لانا، وضو ترٹ ویسی، نماز پڑھنی اے۔ کنے؟ میں اج پڑھی اے مگر۔ اوہ توں صرف انج ای کرنا جا کے۔ بھائی جان، بڑے وڈے شاعر ہیں جی۔ کون؟ بہت وڈے شاعر ہیں۔ شاعر؟ ابو میرے کول سی 5 مربع زمین۔ اچھا۔ ابو ہوراں نوں عیاشی دا شوق اے۔ واہ واہ۔ ساری زمین اوہناں نے ویچ دتی۔ ہائے ہائے۔ مکان ویچ دتا۔ واہ۔ میرے حصے چ آئی اے ہک مرلے چ بیٹھک۔ بیٹھک۔ بیٹھک چ بہہ کے آپاں شعر و شاعری لکھدے آں۔ ہائے ہائے ہائے، کمال۔ بڑیاں بڑیاں شاعریاں کر دتیاں نیں۔ ماشاءاللہ، بڑے بڑے شاعر۔ بھائی جان۔ کوئی اچھا جیہا شعر ہووے تے بہترین جیہا۔ ٹینشن نہ لے، پہلا شعر۔ پہلا، واہ واہ۔ میں تیرے توں منگاں، توں میرے توں منگ۔ توں باہر نکل جا۔ چل۔ ایڈا توں باہر کڈھے یار شاعر۔ پچھاواں چاہیدا۔ شعر سنا، شعر۔ ایہدا پتہ ای پچھاونے دا؟ پچھاونا۔ آہو۔ پچھاونا۔ ارے جی، چدر وچھائی دی چرپائی تے۔ پچھاونا۔ کنے؟ میں۔ کنے وچھاونا؟ او میں وچھاونا، ایہہ یعنی کہ وچھاونا۔ اچھا، توں وچھاونا۔ ہاں، بھائی جان۔ ہاں جی۔ کہ میں تیرے توں منگاں، ہائے ہائے۔ توں میرے توں منگ۔ ہائے، واہ واہ۔ اتھے ہر بندہ سوالی اے۔ ہائے، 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 واہ۔ کوئی رن تہاڈی ویہلی اے، اندر میری بیٹھک خالی اے۔ دیکھو جی، گل ہے کہ شاعری تہاڈی بہت اچھی ہے۔ ہاں جی۔ لیکن ایہہ جیہڑا بیٹھک دا تسی کم پایا نا، ایہہ اچھا نہیں لگا۔ بیٹھک نہیں پانی ہے؟ نہ، نہ، بیٹھک نہیں۔ وچھاونا پا لواں؟ اوہ توں پا لے، لیکن بیٹھک نہ کرو۔ بھائی جان، کیا شعر لکھ بیٹھا۔ ہائے، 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 کیا بات۔ میری قسمت دا توں حال نہ پچھ۔ ہائے، ہائے۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ میری قسمت دا ہائے، ہائے۔ توں حال نہ پچھ۔ اوئے، اوئے، کیا بات، کیا بات۔ میری قسمت درداں والی اے۔ ہائے، ہائے۔ کوئی رن اندر بھیج، بیٹھک خالی اے۔ لگے بغیر تو گزارا پانی اے۔ اے وچھاونے نوں ہتھ لا لئیے۔ بس۔ بند نہ کر، ایکٹ کر۔ بھائی جان، ایہنوں بات سٹ آؤ۔ کی ہے؟ راتی شعر وچھاونے تے کیہڑا پہلے گانے والا خسرا نہیں؟ ہاں۔ اوہنوں میں لما پایا۔ بھائی جان، چھوڑو۔ یار، میری سن گل، بیٹھک بوٹھک والا کچھ کم نہ کر۔ یار، تیرے میں نہیں تینوں مطلب چپیڑ ماروں جے بیٹھک ہو گئی۔ او بچپن دا واقعہ تیرے نال ہویا یار، چھڈ دے۔ خدا دور 30 روپے دا ای، تینوں والی میں 100 دتا ای۔ شعر بھائی جان کے لکھ بیٹھے۔ ماشاءاللہ، ایڈا سوہنا سنگر آیا ہے۔ ہاں۔ ہو سکدا اوہنوں تیری شاعری اچھی لگے۔ بھائی جان کی لکھ بیٹھے ہیں؟ مینوں آپ نہیں پتہ لگن ڈیا۔ آیا میرا سوہرا۔ کتھے؟ ساڈے گھر۔ اچھا۔ آیا میرا سوہرا۔ آیا تیرا سوہرا۔ نال آئی میرا سالا۔ نال ای تیرا سالا۔ نال آئی چھوٹی سالی۔ نال آئی چھوٹی سالی۔ میری بہن۔ 250 روپے نہ کٹاں، کھوتی دا پتر ہو۔ ہن میں بیٹھک دا ناں لیا ہے۔ میں تاں محسوس کیتا۔ اتنا وڈا ہو کے ہالی محسوس کرے۔ بھائی جان، علی پور شہر گئے تے اوتھے میں شاعری لکھ دتی۔ علی پور؟ ہاں۔ ظفر خان والے۔ ہاں، ہاں۔ واہ، واہ۔ علی پور شہر گئے۔ علی پور شہر گئے۔ رستے چ آئی رلاں والی اے۔ ایہہ جیہڑی والی ہے نا، ایہہ گل فیر اودھر نوں جاندی ہے۔ بھائی جان، پوری تاں سن لے۔ اچھا، ہاں۔ علی پور اساں گئے۔ گئے۔ رستے چ رلاں والی اے۔ ہائے، ہائے، ہائے۔ رن کونی، توں اندر آ، بیٹھک خالی اے۔ جیویں نظامی نوں ماردا نا، اونج کھا۔ جتنا نظامی نوں ماردا۔ بھائی جان، ہن مینوں مریسیں۔ بھائی جان۔ بیٹھک نہیں کہنا نا۔ آ لے پھڑ۔ کی ہویا؟ ایہدے ختنے ہو گئے، چل۔ کوئی گل نہیں، توں ایہہ کر لے۔ اج کی شعر لکھ بیٹھا۔ کتھے؟ ہیں؟ کتھے؟ کاں ہی سوہنے، کبوتر ہی سوہنے۔ ہاں، ہاں۔ ہائے، ہائے۔ پرندیاں نالوں پرندے، پرندیاں نالوں تیرے پیالے۔ اڈنا شاعر۔ ہائے، ہائے۔ کیا بات۔ شاعر ہاں میں۔ ہاں، اڈنا۔ کاں ای سوہنا اے۔ کاں ای سوہنا اے۔ کبوتر ای سوہنا اے۔ کبوتر ای سوہنا اے۔ سوہنی لگدی مینوں لالی اے۔ سوہنی لگدی مینوں لالی اے۔ اگاں توں سمجھدا کی ہو؟ اس تے رویہ کو۔ کچھ نہیں لینا۔ نہ، نہ، پتہ کہ ڈرامہ پہلے آؤندے خراب کیتا۔ نہیں، نہیں۔ اوہ ساڈے مہمان، اوہناں نال آئی لو you, اسیں ایہہ ڈرامہ کرنا۔ ہاں، گل کر۔ شعر۔ کون تیرے مہمان ہن؟ ایہہ میرے مہمان نیں سارے۔ ہائے، آپ نوں طلاق نا۔ اوہ وی نال۔ اوہ مہمان نہیں، اوہ تیری رن دے کاریگر نیں۔ بھائی جان، اگلی گل، اگلی گل۔ بھائی جان، شادی دے سلسلے چ آیا جی۔ اچھا جی۔ پیسہ بڑا ساڈے کول۔ ہے کتھے پیسہ؟ بیٹھک وچ پیا اے۔ یار، 250 کٹنا، اوہ نہیں کٹنا۔ ہاں۔ اوہ نقد چاہیدا۔ اچھا۔ سردار کول لا دے۔ ایہہ سارا کجھ سننا چاہیے۔ بھائی جان، پہلے شادی تھئی اے۔ اچھا۔ طلاق ہو گئی۔ وجہ کی بنی؟ سہاگ رات the time I. اچھا۔ رن نال منائی میں سہاگ رات۔ اچھا۔ سہاگ رات مناؤن توں بعد میں کہیا، "جانو، ایہہ لو 700 روپیہ۔" اچھا۔ اسیں کدی مفت کم کیتا ای نہیں۔ واہ، کیا غیرت مند۔ توں میری رن۔ کی آہندی؟ 400 بقایا دے کے آہندی، اساں 300 توں اتے کما لیا ای نہیں۔ اوہ وی بندے بیٹھدی تے نہیں سادی۔ نہیں، اس ٹائم بیٹھک نہیں کھولا۔ ہن اپنے والی بیٹھک نہیں گئی۔ بھائی جان، ہاں۔ میں ایتھے بیٹھا، کوئی رن دا بندوبست کر۔ بھاجی، میں تینوں ایتھے اک ایسے بندے نال ملا رہیا، تیری سوچ وی نہیں ہے۔ پر نے کہ رقبہ تاں تیرا ہی پہنچے والا ہے۔ میرے گھر آیا نا توں، تینوں ایسا بندہ ملاواں گا، توں کدی ایہناں نوں ویکھیا نہیں ہونا۔ ملا، میں ڈردا تیرے بندے توں؟ توں ساری زندگی صرف اوہنوں سیڑھیاں تے ویکھیا۔ او نہ کر، توں کی سمجھدا مینوں، معمولی آدمی؟ ہاں۔ تینوں نہیں پتہ تھانے مترو ساڈا کون لگا ہے؟ کون لگا ہے؟ مستری لگا ہے۔ ادھر ہو جا۔ انہاں دی دیوار تے کی بنانا کھڑا ہے۔ ساڈے میں آ رہے، میں ہن بلا کے لیاؤں۔ ساڈے توں وڈا توں آ۔